مسلمان، اس واسطے انہاں نے اپنیاں جاناں۔ دسو مسلمانو، اج اگر ساڈا بچہ موٹر سائیکل تے بے حیائی کرے یا اتنا بڑا واجہ لے کے اور عجیب عجیب آوازاں نکالے، تے مسلمان دسو، شہدائے پاکستان دیاں روحاں کی سانوں کہندیاں ہونیاں؟ ساڈا تے عقیدہ ہے نا بھئی اوہ زندہ نیں، جتنے وی شہداء نیں اوہ زندہ نیں، عقیدہ ہے ساڈا۔ دسو یار، اوہ کی کہندے ہون گے کہ اسی اس واسطے جاناں دتیاں سی، تسی اتنے بے حیا بن جاؤ؟ اسی اس واسطے جاناں دتیاں سی کہ تسی اتنے بے ضمیر بن جاؤ؟ تقریباً 14 اگست والے دن میں سپیکر دے وچ وی ایہہ گل کیتی سی، اپنے بچیاں نوں دسیا جے ضرور اج دے دن کہ جناب انج پاکستان آزاد ہویا ہے۔ تقریباً بدھ والے دن ہی رانا صدیق صاحب سامنے بیٹھے نیں، اسی گل کر رہے ساں اور ایہہ دس رہے سن کہ ساڈی والدہ ہر 14 اگست سانوں اکٹھا کر کے سانوں دسدی اے کہ 14 اگست والے دن ایہہ معاملات بنے مسلماناں دے نال۔ کئی بیٹیاں نوں ہندو اٹھا کے لے گئے، کئیاں دیاں عزتاں برباد کیتیاں، کئیاں بیٹیاں نے اپنیاں جاناں بچان واسطے دریاواں وچ چھلانگاں لگا دتیاں، کئی مسلماناں نوں ساڈے سامنے انہاں نے کٹ دتا۔ جدوں اسی دریا پار کر کے اگے آئے، انہاں نے خاندان، ساریاں نے اپنے خاندان گنے، تے جدوں خانداناں دی گنتی ہوئی، کسے دے خاندان وچوں چار جی کوئی نہیں، کسے دے وچوں پنج جی کوئی نہیں، کسے وچوں تن جی کوئی نہیں، کوئی وی خاندان پورا صحیح سلامت واپس ایتھے نہیں پہنچیا۔ ہر خاندان دا کوئی نہ کوئی انہاں نے ضرور کٹیا، شہید کیتا ہے۔ مسلمانو، اگر اج 14 اگست یوم آزادی والے دن میرے تے تہاڈے بچے، بلکہ اسی خود وی اتنے بے ضمیر بن گئے آں، کم از کم یار پورا سال کجھ شکر ہووے نہ ہووے، 14 اگست والے دن تے ساڈا حق بندا نا، اسی رب دی بارگاہ وچ سجدہ شکر کریے، یا اللہ تیرا شکر ہے، توں سانوں انگریزاں دی، ہندوآں دی حکومت توں آزاد کر کے اک مسلم حکومت وچ بنا دتا۔ تیرا شکر ہے، تیری کرم نوازی ہے، تیری مہربانی۔ کم از کم اس دن تے سجدہ شکر بندا ہے کہ نہیں بندا؟ کیوں جی؟ اس دن تے سجدہ شکر بندا ہے نا کہ اس دن اسی اپنے رب دے حضور سجدہ شکر کریے، یا اللہ، اج اتنے سال ہو گئے، توں سانوں انگریزاں دی غلامی توں آزاد کروایا۔ یا اللہ، اسی بھلے نہیں تیری رحمت نوں، اسی بھلے نہیں تیری کرم نوازی نوں۔ یا اللہ، تیری بڑی کرم نوازی، اسی اج وی سجدہ شکر کر کے تیری اس نعمت دا حق ادا کرنے آں۔ کم از کم اس دن تے، پورا سال اسی کجھ کریے نہ کریے، اس دن تے ساڈا حق بندا ہے کہ اسی قرآن خوانی کروا کے یا فاتحہ پڑھ کے شہدائے پاکستان نوں کجھ نہ کجھ تے ایصال ثواب کریے۔ یار، اوہ شہید جیہڑے نیں، جیہڑے شہدائے پاکستان نیں، ضروری نہیں انہاں وچ میرے ہی ماں پیو دادے وچوں کوئی ہووے۔ تقریباً اس ویلے جتنے وی مسلمان پاکستان وچ آباد نیں، انہاں دے نال تعلق رکھنے والا کوئی نہ کوئی دادے پڑدادے وچوں موجود ہے جیہڑا اس وقت شہید ہویا ہے۔ کوئی نہ کوئی تے موجود ہے۔ لیکن حضور علیہ الصلوٰۃ والسلام دی امت، ہر مسلم جیہڑا وی اس دار فانی توں حالت ایمان دے نال گیا ہے، اسی جدوں وی دعا کرنے اسی کہنے، یا اللہ، جیہڑا وی حالت ایمان دے نال گیا، اسی ساریاں نوں ایصال ثواب کرنے آں، قبول فرما۔ لیکن کم از کم، کم از کم پورا سال نہیں، کم از کم 14 اگست والے دن تے یار حق بندا ہے کہ ہر مسلمان اپنے گھر دے وچ، یار درس دے وچوں بچے نہیں آندے، نہیں بلائے جاندے، نہ بلاؤ۔ گھر دے جیہڑے چار پنج جی نیں، کم از کم اوہی مل کے قرآن خوانی کر کے، پنج پنج یاسیناں، دو دو یاسیناں پڑھ کے، اک دو سپارے پڑھ کے، یا سورت فاتحہ، سورت اخلاص پڑھ کے، کم از کم گھر دے جی بہہ کے دعا کر دیو، یا اللہ، اسی ایصال ثواب شہدائے پاکستان نوں کر رہے آں، قبول فرما۔ شہدائے پاکستان وی ساڈے حق چ دعا کرن، شہدائے پاکستان وی ساڈے توں خوش ہون کہ اسی جاناں انہاں واسطے دتیاں نیں، ایہہ سانوں اج بھلے نہیں۔ اسی انہاں واسطے جاناں دتیاں نیں تے ایہہ سانوں بھلے نہیں۔ مسلمان، اکو مقصد پاکستان دا، اوہ مقصد کی ہے؟ حضور دی غلامی، حضور دی اتباع، حضور دی پیروی۔ اگر حضور دی پیروی نہیں، حضور دی غلامی نہیں، تے اسی پاکستان دا مقصد بھل گئے آں۔ اسی پاکستان دے جیہڑا شہداء دی شہادت نوں بھل گئے آں۔ اگر اسی حضور دی غلامی وچ زندگی گزار رہے آں، تے فیر انشاءاللہ مینوں وی مبارک، تہانوں وی مبارک۔ اسی انہاں شہداء نوں وی سلام پیش کرنے آں جنہاں نے ساڈے واسطے اپنیاں جاناں دتیاں۔ اللہ پاک انہاں دی قبراں تے لکھاں کروڑاں رحمتاں فرمائے۔ اللہ پاک انہاں دے درجات نوں بلند فرمائے، جنتاں وچ اللہ پاک انہاں نوں اعلیٰ گھر عطا فرمائے۔ اللہ پاک انہاں دی قربانی نوں قبول فرمائے۔ اللہ پاک انہاں دی قربانی دا صدقہ ساڈے ملک پاکستان وچ نظام مصطفیٰ نوں نافذ فرمائے۔ اللہ پاک اس دے وچ، اس دی سرکاری سطح وچ اپنے نبی دے دین دے وفاداراں نوں اللہ پاک جگہ عطا فرمائے۔ اللہ پاک سانوں سب نوں اپنے نبی دا پکا سچا سچا غلام بنائے۔ آمین۔ وما علینا الا البلاغ۔